کئیاں اپنے اپنے نام دے بت بنائے نے انہاں دیاں عبادتاں کردے نے تے لوگوں خواتین نو انسان ہی نہیں سمجھیا جاندا عورتاں نہ بڑا بدسلوکی نال پیش آیا جاندا ہے قیدیاں نو کوئی تحفظ کوئی نہیں آمینہ دے لال علیہ السلام تشریف لے آئے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے لوکاں نو شرک دی دل وچوں کڈ کے اللہ دی توحید دی طرف بلایا ہے لوکاں نو توحید تو اے جناب جھوٹ تو بچا کے سچ دے رستے تے چلایا ہے لوکاں نو خیانت دے رستے تو کڈ کے امانت دے رستے تے چلایا ہے آؤ لوگو اس تو پہلے لوگ گمراہی دیاں زندگیاں بسر کر رہے نے اور آمینہ دے لال علیہ السلام فرماندے نے لوگوں میں بابا جی حضرت ابراہیم علیہ السلام دی دعا بن کے آیا ہاں آؤ لوگو اللہ دا قرآن سماعت کر دے جانا اللہ فرماندے نے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ رَبَّنَا وَاجْعَلْنَا مُسْلِمَيْنِ لَكَ وَمِنْ ذُرِّيَّتِنَا أُمَّةً مُسْلِمَةً لَكَ وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ رَبَّنَا وَابْعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِكَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ اللہ فرماندے نے جناب حضرت ابراہیم علیہ السلام نے میرا گھر تعمیر کر دیتا ہے تے دعاواں والے ہاتھ بلند کر لینے اللہ سونے تیرا گھر بن گیا ہے اللہ ایتھے ایک نبی مبعوث فرما دے جیرا ساری کائنات دا امام بن جائے لوگو آمینہ دلال علیہ السلام فرماندے نے لوگو میں بابا جی حضرت ابراہیم علیہ السلام دی دعا بن کے آیا جناب عیسیٰ علیہ السلام دی بشارت بن کے آیا وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد حضرت عیسیٰ علیہ السلام دی آمینہ دلال علیہ السلام فرماندے میں بشارت بن کے آیا نبی پاک علیہ السلام دی آمد تو قبل لوگ لڑائیاں اندر مبتلا نے جھگڑے اندر مبتلا نے شرک دی دل اندر پھنسے ہوئے نے جہالت دیاں زندگیاں لوگ بسر کر رہے نے آمینہ دے لال پیغمبر بے مثال ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم اس کائنات اندر جلوہ افروز ہو چکے نے لوگو ربیع الاول دا مہینہ ہے آمینہ دے لال علیہ السلام کائنات اندر تشریف لے آئے نے آؤ لوگوں پیارے آقا علیہ السلام دی آمد دے مقصد نو پہچانیے کہ سونے مرشد پاک کائنات اندر کی پیغام لے کے آئے نے کیڑا میسج ساڈے تک پہنچان آئے نے لوگو بندہ تے اوہی سمجھدار ہے جیڑا مقصد دی گل نو سمجھدا ہے آؤ لوگو آمینہ دے لال علیہ السلام اس کائنات اندر تشریف لے آئے نے اے نہیں کہ آمینہ دے لال علیہ السلام ہی آئے نے بلکہ
کہ جناب آدم علیہ السلام آئے لوکاں نو رب دی توحید دا پیغام دین واسطے آئے لا الہ الا اللہ جناب آدم علیہ السلام دا لوکو پیغام لا الہ الا اللہ جناب نو نبی آئے لا الہ الا اللہ دا پیغام لے کے آئے جناب ابراہیم خلیل اللہ آئے لا الہ الا اللہ دا پیغام لے کے آئے جناب اسماعیل ذبیح اللہ آئے لا الہ الا اللہ دا پیغام لے کے آئے جناب ادریس آئے لا الہ الا اللہ دا پیغام لے کے آئے جناب یوسف آئے لا الہ الا اللہ دا پیغام لے کے آئے جناب موسیٰ آئے لا الہ الا اللہ دا پیغام لے کے آئے جناب عیسیٰ آئے لا الہ الا اللہ دا پیغام لے کے آئے آمینہ دے لال پیغمبر بے مثال ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے لا الہ الا اللہ دا پیغام لے کے آئے لوگو اللہ نے قرآن اندر اس بات دا تذکرہ فرمایا اللہ فرمان دینے والا قد بعثنا فی کل امت رسول ان اعبدوا اللہ لوگو کائنات اندر جتنے نبی آئے نے کائنات اندر جتنے رسول آئے نے کائنات اندر جتنے پیغمبر آئے نے ایک کو پیغام لے کے آئے نے ان اعبدوا اللہ لوگو عبادت صرف کلے اللہ دی کرنی ہے لا الہ الا اللہ لوگو کوئی اللہ تو سوا مشکل کشا کوئی نہیں اللہ تو علاوہ کوئی حاجت روا کوئی نہیں اللہ تو علاوہ بگڑیاں بنان والا کوئی نہیں اللہ تو اللہ تو سوا اولاد دین والا کوئی نہیں اے ہوئی پیغام اے ہو میسج لے کے سارے نبی کائنات اندر تشریف لے آئے نے بلاخر آمینہ دے لال پیغمبر بے مثال ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم بھی اس کائنات اندر آئے لوکاں نو رب دی توحید دا پیغام دین واسطے آئے نے لوگو ہر نبی نے عقیدہ توحید تے زور دیتا ہے لوگو اگر بندے کو عقیدہ توحید ہے توحید والی دولت بندے کو موجود ہے تے سمجھو بندہ کامیاب ہے اگر بندے کو عقیدہ توحید کوئی نہیں تے یاد رکھے جے بندے دی کوئی عبادت قبول کوئی نہیں اگر بندے دا عقیدہ درست ہوئے گا او دی نماز فجر درست ہوئے گی بندے دا عقیدہ ٹھیک ہوئے گا نماز ظہر قبول ہوئے گی بندے دا عقیدہ توحید ہوئے گا نماز عصر قبول ہوئے گی بندے دا عقیدہ توحید ہوئے گا نماز مغرب قبول ہوئے گی بندے دا عقیدہ ٹھیک ہوئے گا نماز عشاء قبول ہوئے گی بندے دا عقیدہ توحید ہوئے گا او دا جناب جہاد کرنا قبول ہوئے گا بندے دا عقیدہ توحید ہوئے گا او دا قربانیاں کرنا قبول ہوئے گا بندے دا عقیدہ توحید ہوئے گا صدقہ تے خیرات کرنا او دا قبول ہوئے گا بندے دا عقیدہ توحید ہوئے گا قرآن دیاں تلاوتاں کرنیاں اللہ دے ہاں قبول ہو جان گیاں اگر بندے دا عقیدہ درست نہیں بندے کو عقیدہ توحید کوئی نہیں یاد رکھنا بندے دی کوئی بھی عبادت اللہ دے ہاں قابل قبول نہیں ہوئے گی آؤ لوگو آمینہ دے لال علیہ السلام دی آمد دا مقصد کیے سارے نبی کائنات اندر آئے لوکاں نو عقیدہ توحید سمجھان آئے سارے نبیاں نے عقیدہ توحید تے زور دیتا ہے اور بالآخر میرے اور تواڈے ہادی و رہبر ساری کائنات دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے اور لوکاں نو اللہ دی توحید دا پیغام سنان آئے آؤ اللہ دا قرآن ہے اللہ فرمان دینے وما ارسلنا من قبلک من رسول الا نوحی الیہ لا الہ الا انا فاعبدون
محبوب سونیا تانوں نہیں بھیجیا گیا مگر اس واسطے بھیجیا گیا ہے لوکاں نوں لا الہ الا اللہ دیاں دعوتاں دینیاں نے توحید دا پیغام لوکاں تک پہنچانا ہے لوکو آمینہ دے لال علیہ السلام دی آن زندگی تے آن دا مقصد سب تو پہلا مقصد وے اللہ دے پیغمبر عقیدہ توحید سمجھان آئے نے لوکو بندہ اوئے لوکو ساڈا اعلان وے کہ آمینہ دے لال علیہ السلام دے جشن نہیں اپنائی دا پیارے آقا علیہ السلام دے مشن نو اپنائی دا ہے اللہ دے پیغمبر دا مشن اے وے عقیدہ توحید لوکاں نو سمجھایا جائے ویکھو اللہ دے پیغمبر دا لوکاں نو توحید سمجھان دا انداز کتنا پیارا ہے آمینہ دے لال علیہ السلام نا لوکو صفا پہاڑی تے چڑھ جاندے نے آمینہ دے لال علیہ السلام نے اینا سارے مکے والیاں نو جمع کر لیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے مکے والیو مینوں اے تے دسو نا اگر میں تانوں کہاں اے پہاڑی دے پیچھے ایک قافلہ آ رہا ہے ایک لشکر آ رہا ہے ہنے تھوڑی دیر تو بعد تواڈے تے حملہ آور ہو جائے گا مکے والیو مینوں اے تے دسو نا کیا تسی میری گل تے یقین کرو گے یا کوئی نہ لوکو سیرت نگاراں نے لکھیا ہے خدا دا واسطہ جے پوری توجہ میری طرف رکھیا کرو نا پورا جاگ کے بیٹھیا کرو اللہ توانو جیوندا بھی رکھے جاگدا بھی رکھے آمینہ دے لال علیہ السلام نے فرمایا لوگوں مینوں اے تے دسو نا اگر میں توانو کہہ دیاں اے پہاڑ دے پیچھوں دشمن آ رہا ہے ہنے تواڈے تے حملہ آور ہو جائے گا کیا تسی میری گل دا یقین کرو گے یا کوئی نہ آندے نے ما جربنا محبوب سونیا کیوں نہیں تواڈی گل دا یقین کرنا ما جربنا علیہ اللہ صدقا محبوب سونیا اسی تے توانو ہمیشہ سچ بولن والے پائے محبوب سونیا اسی توانو ہمیشہ صادق تے امین ہی پایا ہے پلا کیوں تواڈی گل دا یقین نہیں کرنا لوکو سیرت نگاراں نے لکھے آئے مکے دے کافر کی کہہ رہے نے اے سونے محمد صلی اللہ علیہ وسلم سانو اتنا اپنی اکھاں تے یقین کوئی نہیں جنہ تواڈی گل تے یقین ہے سبحان اللہ سبحان اللہ تو آمینہ دے لال علیہ السلام فرماندے نے مکے والیوں پھر تواڈے نہ کدے میں جھوٹ نہیں بولیا تانوں میری گل تے اتنا یقین ہے تے آؤ مکے والیوں میں ایک اعلان لے کے آیا ہاں قولوا لا الہ الا اللہ مکے والیوں لا الہ الا اللہ کہہ دیو کامیاب ہو جاؤ گے لا الہ الا اللہ کہہ دیو زندگی دیاں ساریاں نعمتاں تواڈی چولی وچ آ جان گیاں جدے کو عقیدہ توحید آ گیا سمجھو او دے کول سب کچھ آ گیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اعلان کیتا ہے لوگوں اپنے بھی دشمن بن گئے بغانے بھی دشمن بن گئے اے مکے والے نے جڑے آندے نے سونیا پیرا سانو اتنا اپنی اکھاں تے یقین نہیں جنہ تواڈی زبان تے یقین ہے انہیں پیارے آقا علیہ السلام دی بات دی نفی کر دے جا رہے نے پیارے آقا علیہ السلام دیاں مخالفتاں اندر اتر رہے نے آؤ نہ لوگوں اللہ دے پاک پیغمبر علیہ السلام دیاں بیٹیاں نو طلاقاں دے دتیاں گئیاں نے اللہ دے پیغمبر دا قصور کی ہے لا الہ الا اللہ نبی پاک دے صحابہ تے ظلم و ستم دے پہاڑاں نو ڈھایا گیا ہے قصور کی ہے لا الہ الا اللہ اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں حضرت بلال حبشی نو بلدے انگارے تے کیوں لٹایا گیا ہے وہ
وہ آندا ہے اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں. حضرت خبیب نو سولی تے کیوں لٹکا دیتا گیا ہے؟ وہ آندا ہے اللہ تو سوا مشکل کشا کوئی نہیں. لوکو ماں جی زنیرہ تے ظلم کا دے تو کیتے گئے نے، آندے نے اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں. آؤ لوکو ساڈا اعلان بھی نوٹ کیجئے، اسی بھی یہ کوئی اعلان کریا کریا، بستی بستی، نگر نگر، گلی گلی، بازار بازار اعلان کر رہے ہیں. لوکو سجدہ صرف ایک رب دے سامنے کیتا جائے گا، رکوع صرف ایک اللہ دے سامنے کیتا جائے گا، قیام صرف ایک اللہ دے سامنے کیتا جائے گا، نظر و نیاز اللہ واسطے دیتی جائے گی، تمام تر نیکیاں اللہ واسطے کیتیا جان گیاں، اللہ دی رضا واسطے. آؤ نا لوکو ساڈا پیغام بھی ہے جیڑا پیغام آمینہ دے لال صاحب شرف و کمال ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم لے کے آئے نے. لوکو لا الہ الا اللہ آمینہ دے لال علیہ السلام دی آمد دا مقصد کی ہے لوکاں نو عقیدہ توحید سمجھانا. آؤ لوکو نبی پاک علیہ السلام دی آمد دے مقصد نو پہچانو. نبی پاک علیہ السلام دے جشن نو نہ منایا کرو بلکہ پیارے آقا علیہ السلام دے مشن نو اپنایا کرو. نبی پاک علیہ السلام دی آمد دا مقصد دے وے پیارے پیغمبر علیہ السلام دی آمد دا مشن ہے وے کہ لوکاں نو عقیدہ توحید سمجھایا جائے. آؤ لوکو اسی بھی بے بانگے دہل اللہ دی توحید دا اعلان کرنے آ. کیوں اللہ دی توحید دا اعلان اسی اس واسطے کرنے آ کہ جناب آدم علیہ السلام نے رب دی توحید دا اعلان کیتا ہے، اسی اللہ دی توحید دا اعلان اس واسطے کرنے آ. جناب نوح علیہ السلام نے رب دی توحید دا اعلان کیتا ہے، اسی رب دی توحید دا اعلان اس واسطے کرنے آ. جناب ابراہیم علیہ السلام نے رب دی توحید دا اعلان کیتا ہے، اسی رب دی توحید دا اعلان اس واسطے کرنے آ. جناب یعقوب نے رب دی توحید دا اعلان کیتا ہے، اسی رب دی توحید دا اعلان اس واسطے کرنے آ. جناب یوسف علیہ السلام نے رب دی توحید دا اعلان کیتا ہے، رب دی توحید دا اعلان اسی اس واسطے کرنے آ. جناب یونس نے رب دی توحید دا اعلان کیتا ہے، اسی رب دی توحید دا اعلان اس واسطے کرنے آ. جناب موسیٰ کلیم اللہ نے رب دی توحید دا اعلان کیتا ہے، اسی رب دی توحید دا اعلان اس واسطے کرنے آ. جناب عیسیٰ روح اللہ نے رب دی توحید دا اعلان کیتا ہے. آؤ لوکو اسی رب دی توحید دا اعلان اس واسطے کرنے آ. آمینہ دے لال پیغمبر بے مثال ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے رب دی توحید دا اعلان کر دیتا ہے. لوکو کتنا پیارا نام ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم. لوگو لفظ محمد اپنی زبان تے لے آئیے، سینے ٹھنڈ پہ جام دیئے، بلیاں تے کھنڈ پہ جام دیئے. اتنا پیارا نام ہے جیدہ مطلب یہ وے تعریف کیتا گیا. آؤ لوگو محمد اسنو کیا جان دے جیدی تعریف مشرق والے کریں، محمد اسنو کیا جان دے جیدی تعریف شمال والے کریں، محمد اسنو کیا جان دے جیدی جنوب والے کریں، مشرق والے کریں، مغرب والے کریں، شمال تے جنوب والے کریں. محمد اسنو کیا جان دے جیدی تعریف باپ کر جائے، محمد اسنو کیا جان دے جیدی تعریف ماں کر جائے، محمد اسنو کیا جان دے جیدی تعریف بیٹا کر جائے، محمد اسنو کیا جان دے جیدی تعریف بیٹیاں کر جائیں، محمد اسنو کیا جان دے جیدی تعریف بیویاں کر جائیں، محمد اسنو کیا جان دے جیدی تعریف بیٹیاں کر جائیں، محمد اسنو کیا جان دے جیدی تعریف غلام کر جائیں، محمد اسنو کیا جان دے جیدی تعریف دوست کر جائیں، محمد اسنو کیا جان دے جیدی تعریف دشمن کر جائیں، محمد اسنو کیا جان دے. آؤ لوگو ساڈا پیغام نوٹ کیجئے، محمد اسنو کیا جان دے جیدی تعریف سارا جگ کرے، محمد اسنو کیا جان دے جیدی تعریف سارے جگ دا آپ رب کرے.
آؤ ساڈا پیغام نوٹ کیجئے. اسی آنے نبی پاک علیہ السلام دی آمد دے مقصد نو پہچانو. نبی پاک علیہ السلام دی آمد دا پہلا مقصد اے کہ آمینہ دے لال علیہ السلام رب دی توحید دا پیغام لے کے آئے اور لوکاں نو رب دی توحید سکھلائی, اپنے صحابہ نو رب دی توحید دا پیغام دیتا اور اللہ دی توحید دی خاطر آمینہ دے لال علیہ السلام نو تکلیفاں برداشت کرنیاں پیاں, بیٹیاں نو اینا طلاقاں دے دیتیاں, آمینہ دے لال علیہ السلام نے برداشت کیتا. نبی پاک علیہ السلام نو تکلیفاں اتنیاں پہنچائیاں گئیاں کہ مکہ پاک تو ہجرت کر کے مدینہ طیبہ جانا پہ گیا. آمینہ دے لال علیہ السلام نے پھر بھی ڈنکے تی چوٹ رب دی توحید دا اعلان کیتا ہے. آؤ لوگو آج پہلا سبق یاد کیجئے کہ آمینہ دے لال علیہ السلام دی آمد ہوئیے, نبی پاک علیہ السلام دی میلاد ہوئیے, نبی پاک علیہ السلام دی ولادت با سعادت ہوئیے. تو نبی پاک علیہ السلام دی آمد دا ولادت دا میلاد دا مقصد کوئی ہے کہ لوگو لا الہ الا اللہ, اللہ تو الہ سوا مشکل کشا نہیں, حاجت روا کوئی نہیں, اللہ تو سوا کوئی بگڑیاں بناون والا کوئی نہیں. آج دے خطبہ جمعہ اندر صرف اے بات یاد کر کے چلے جاؤ کہ نبی پاک علیہ السلام دی آمد دا مقصد عقیدہ توحید ہے. انشاءاللہ اگلے خطبہ جمعہ تو ایتھوں ہی بات نو چلایا جائے گا کہ نبی پاک علیہ السلام کی پیغام لے کے آئے.